جی میں بسم اللہ کراں۔ آل سنگت دی نذر چند منٹاں دی حاضری، کچھ دوستاں دی فرمائش۔ محترم بھائی عمر دراز بلوانہ صاحب، محترم بھائی امتیاز بلوانہ صاحب، محترم بھائی ارشد سیالوی صاحب، عمران مانی صاحب، قاسم خان صاحب، مہر سمیع اللہ ڈوڈی صاحب، اویس ساول صاحب، ملک عمیر صاحب، باقی آل سنگت۔ بھئی جیں پیدا کیتی کل خلقت، اوہدی اپنی ید شد کائی نہیں۔ کرے آپ جے کرم تاں دوزخ دی ایڈی بھاری لد شد کائی نہیں۔ جو عرض کیتی خالق دے در تے، ہوئی اج تائیں رد شد کائی نہیں۔ میرا رب الطاف جے موڈ اچ ہووے، وت کرم دی حد شد کائی نہیں۔ بھئی میں جے تائیں جینا توں فکر نہ کر، توں وقت گزار مثالی۔ میں جانا تے سنگت دے گلشن دی، جانے مردیاں تائیں رکھوالی۔ تے تیری ہر پریشانی انشاءاللہ او وسی در دین سنبھالی۔ پھنڈ پھنڈ کے ملک نوں آپ دسیسیں، اج جیندن لوگ حلالی۔ تے تیری سنگت حلالیاں وانگ نبھیساں، میرا وعدہ سمجھ قرآن اے۔ پرواہ نہیں چھوڑنا پے جاوے، تیری ذات دے مگر جہان اے۔ دھکا درد نوں کہندے مگر نہ دیویں، رکھیں اتنا سجن دھیان اے۔ میری نسل وی تیریاں نسلاں توں ہوندی وسی چن قربان اے۔ ڈٹھا شاخ تے جوڑا پکھواں دا، میں وی بہہ گیا رکھ دی چھاں تے۔ انج پیار انہاں دا میں ڈٹھا، انج کوئی نہیں مثل جہاں تے۔ چھٹا تیر بے درد شکاری دا، لگا ہک دے حسرت ہاں تے۔ ہک اکھ جھمکن دی دیر لگی، دوجا مر گیا سگویں تھاں تے۔ ہک اکھ جھمکن دی دیر لگی، دوجا مر گیا سگویں تھاں تے۔ بھئی ہتھ موت دے ہاشمی سہ وس مارے، میتھوں یار کسی نہ سگیا۔ پر تان کے میں تاں چھاں کیتی، جذبات ڈکی نہ سگیا۔ تے چنج نال بھائیوال دی چھاتی چوں میتھوں تیر چھکی نہ سگیا۔ او تاں درد دی تاب توں مر گیا ہا، میں وی نکھڑ کے جی نہ سگیا۔ چنگے سجن توں ودھ کے نعمت کوئی نہیں، جے غلط خیال نہ ہوون۔ ہووے سنگت تاں ہووے حق سچ دی، وچ کوڑ پلال نہ ہوون۔ دل نال دعاواں کیتیاں کر، شالا وکھ لجپال نہ ہوون۔ بندہ درد ادھورا لگدا ہے، جداں بیلی نال نہ ہوون۔ اور سنگت آلیو، بھئی میری سنگت غریب نوں پھٹ توں سٹیا ای، انشاءاللہ دیونیاں دیسیں۔ پتہ لگسی وقت دے بیلیاں دا، ٹھڈی جس ٹائم سجن جھلیسیں۔ ناہی سنگت حیات غریب دی سٹنی، لکدا بہہ کے جدن سچیسیں۔ بھانویں شرم توں واپس ہٹ نہ سگیوں، سانوں یاد ضرور کریسیں۔ تے سن ساتھوں چنگے جے ڈھولا جھل گئے نی، انہاں چنگیاں نال نبھا لے۔ دلوں ورقہ پاڑ غریباں دا، انہاں راٹھاں نوں ازما لے۔ چلو اساں کمزور غریب ہاسے، انہاں راٹھاں نوں ازما لے۔ تیریاں یاداں دل نال لائی رکھساں، بھانویں غیر دے گل وچ پا لے۔ میں اپنے درد نبھا لیساں، توں اپنے شوق مٹا لے۔ بھئی اکھیں اللہ کولوں ایہو کجھ منگدیاں ہن، لتھے ابھرے دسدا او رہ۔ ملاقات دا موسم بدلے نہیں، رلے نبھدا ہاڑ تے پوہ رہ۔ میں تاں سجن دی نسل دا نوکر ہاں، بھانویں او سمجھیندا جو رہ۔ ایڈا رلیاں درد سواد آوندا، دل آہدا وقت کھلو رہ۔ بھئی ڈونگھے ہوندے نی تل دریاواں دے، پانی نال توں متھا لا نہیں۔ ایہو ڈاڈھی شے ڈاڈھیاں دی، مر ویسن سیت ازما نہیں۔ سر پتن تے بہہ کے دھو لیا کر، وچکار کھلو کے نہا نہیں۔ بندے اکثر مار کے وارثاں نوں دیندے لاشاں ٹھو دریا نہیں۔ بھئی ملے ہتھ افسوس دے قاصد گھل کے، گلاں ڈھول کرائیاں میں سنیاں۔ بہوں خوش آہی عید دا ناں سن کے، ونگاں ڈھول چڑھائیاں میں سنیاں۔ سد سد کے میریاں دشمن نوں باہواں گل وچ پائیاں میں سنیاں۔ دھن ریاض دا جگرا قاصد میرے، جویں آن سنائیاں میں سنیاں۔ بھئی تن کوئی نہیں لبھنا میرے جیہا، قسم خدا دی، ہک وار وسار کے ویکھیں۔ تے پتہ لگسی وقت دے بیلیاں دا، دینہہ دو چار گزار کے ویکھیں۔ چلو درد دا سانگا ماڑا ہا، سچ کوڑ نتار کے ویکھیں۔ پہلے او آوندا یا میں آونا، ساتھ بھیڑ اچ مار کے ویکھیں۔ با کنی کیہڑا لگ گئی، ایڈا سجن سیانا، جیں ساتھوں بدظن کر سٹیا ای۔ اے اوکا قاصد گھلن وی بھل گیا ایں، کہ انج دشمن کر سٹیا ای۔ ساڈی اکھ نوں ہنج دی عادت گھت کے، کعبہ اوڈھر چن کر سٹیا ای۔ تیرے راہ تے سیل نوں دینہہ لے ویندے نیں، انج کملیاں من کر سٹیا ای۔ بس سن 60 تاں گھتے پر اوکھی پچسی آ ایہہ لذت بیگانیاں بانہہ دی، پر درد آواز سنیندی رہسی آ راہگیر دے ٹھرڑیاں ساہ دی۔ جیویں لوڑ مدعی نوں ہوندی اے دو چشم دید گواہ دی، انج وانگ جناب نوں قدم قدم تے پوندی رہسی لوڑ اساں دی۔ حق اپنا طاہر ادا کیتا، انج وت اک رات ضرور ہوسی۔ انج وانگوں رونقاں ڈھیر ہوسن، انج وت گل بات ضرور ہوسی۔ ہوسی سگواں ساون خوشیاں دی، ہک وت برسات ضرور ہوسی۔ سنگت آلیو، ہوئی رب دا سیت تاں انشاءاللہ ساڈی وت ملاقات ضرور ہوسی۔ تے انہاں جاندی واری حکم چا کرنا، کل وت آؤنی پرتی کے۔ اوئے اساں آکھنا قاسم نہیں آؤنا، اتھوں ونجیا روز جھڑکی کے۔ انہاں تھوڑا جیہا موڈ خراب چا کرنا، نالے ویکھنا وی کڑوی کے۔ اوئے اساں ہتھ چا بنھنے، بس ایہو کجھ آکھنا، جانی ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔